اک واری تہاڈی خدمت وچ فیر حاضر اے شہباز سلوکی والیا، اپنے دوستاں محمد عمر چٹھہ، منظور کیبل آلا تے چوہدری داؤد اسلم چٹھہ صاحب تے نال مہر مہر صاحب نوں۔ تہاڈی خدمت وچ حاضر ہویاں لے کے اپنی نویں نظم بوٹیا۔ اک پہلوں وی بوٹا سی تے اک اج فیر بوٹا اے۔ واہ۔ ذرا سنو۔ مہنگی ہوئی روٹی دال او بوٹیا۔ بوٹا صاحب دھیان کرو، مہنگی ہوئی روٹی دال او بوٹیا، ماڑے دا جینا ہویا محال او بوٹیا۔ دن زندگی چ اوکھے سوکھے آندے رہندے۔ انجے ای گل اے۔ دن زندگی چ اوکھے سوکھے آندے رہندے، اپنے آپ نوں ذرا سنبھال او بوٹیا۔ واہ، واہ، واہ۔ اک زنانی اگے سر سٹی پھرنا ایں۔ ہاں۔ اک زنانی اگے سر سٹی پھرنا ایں، کدی دوں جنیاں نوں نہیں سیں دوالا او بوٹیا۔ او بوٹیا۔ مہنگی ہوئی روٹی دال او بوٹیا۔ واہ۔ توں بھکھا نہ مردا تے کی کردا؟ ہاں۔ توں بھکھا نہ مردا تے کی کردا، تیرے حصے دا کھا گئے بال او بوٹیا۔ مہنگی ہوئی روٹی دال او بوٹیا۔ مہنگائی نے ڈاڈھی مت ماری تیری، مہنگائی نے ڈاڈھی مت ماری تیری، تینوں چٹا وی دسدا لال او بوٹیا۔ واہ۔ مہنگی ہوئی روٹی دال او بوٹیا۔ چک چک دابڑا سیمنٹ بجری والا، چک چک دابڑا سیمنٹ بجری والا، تیرے سر توں اڈ گئے وال او بوٹیا۔ واہ۔ مہنگی ہو گئی روٹی دال او بوٹیا۔ تینوں ووہٹی ساہ لین نہیں دیندی، تینوں ووہٹی ساہ لین نہیں دیندی، آیا تیرے تے سخت زوال او بوٹیا۔ مہنگی ہوئی روٹی دال او بوٹیا۔ واہ، واہ۔ تیرے کل کاولے سارے ہو گئے ڈھلے۔ واہ، واہ۔ بوٹا ڈھلا کر چھڑیا جے۔ واہ، واہ، واہ۔ تیرے کل کاولے سارے ہو گئے ڈھلے، تیری ڈنگی ہو گئی چال او بوٹیا۔ مہنگی ہو گئی روٹی دال او بوٹیا۔ واہ۔ لٹ کے ملک نوں بنی پھردے ہیرو، لٹ کے ملک نوں بنی پھردے ہیرو۔ واہ۔ ویکھ سیاستداناں دے کمال او بوٹیا۔ واہ۔ شہباز جو وی لکھدا اوہنوں چھڈ دے پراں، دفع کر سو۔ شہباز جو وی لکھدا اوہنوں چھڈ دے پراں، کر نہ بہتے سوال او بوٹیا۔ واہ۔ مہنگی ہو گئی روٹی دال او بوٹیا، ہن نہ کڈھیں سانوں گال او بوٹیا۔ مہنگی ہو گئی آ روٹی دال او بوٹیا۔ جناب، ایہہ سی نویں نظم بوٹیا۔ امید کرنا تہانوں پسند آئی ہووے گی۔ ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کر دیو تے لائک کر دیو، شیئر کر دیو۔ فیر آہندے او بوٹا گالاں کڈھدا اے۔ شکریہ، thank you.